میں منگتا ہاں انہاں دے در دا، عباس دیوے، حسین دیوے۔ میں اشارہ کریساں نور حسین، میں منگتا ہاں انہاں دے در دا، عباس دیوے، حسین دیوے، نواسہ دیوے یا نانا دیوے یا پاک زہرا دا چین دیوے۔ میں منگتا ہاں انہاں دے در دا، عباس دیوے، حسین دیوے، نواسہ دیوے یا نانا دیوے یا پاک زہرا دا چین دیوے۔ جہاناں دوواں چ نہ بھلیں افضل، جہاناں دوواں چ نہ بھلیں افضل، جاگیر حیدر دے لالاں دی اے۔ او اے او گھرانہ خدا گواہ اے، جیہڑا قاتل نوں دین دیوے۔ مہربانی بھائی گڈو۔ ہاں بابا سید شاہ، مہربانی جی۔ جیندے مگر میں عمر نبھا چھوڑی تے اوہو لا غرضیاں کردا وتدا۔ مہربانی جی، مہربانی۔ جیندے مگر میں عمر نبھا چھوڑی، اوہو لا غرضیاں کردا وتدا اے۔ کہیں دولت مند دا سنگ کر کے میری سنگت توں ہردا وتدا اے۔ تے اسے بشر چا لوں لوں زخمایا اے۔ او جس بشر تے مردا وتدا اے، او انج ڈریا، انج سپ توں ڈریا اے افضل شاہ، رسیاں توں ہی ڈردا وتدا۔ جیندے مگر میں عمر نبھا چھوڑی، اوہو لا غرضیاں کردا وتدا اے۔ کہیں دولت مند دا سنگ کر کے میری سنگت توں ہردا وتدا اے۔ تے اسے لوں لوں چا زخمایا اے۔ او جس بشر تے مردا وتدا اے، انج سپ توں ڈریا اے افضل شاہ، رسیاں توں ہی ڈردا وتدا اے۔ جے سال پسالی لمبیے نا تاں چھتاں اکثر چوندیاں ای نیں۔ جے سال پسالی لمبیے نا، چھتاں اکثر چوندیاں ای نیں۔ لگے داغ تاں، لگے داغ غریبی دا مل ویندن، کدے مل مل کے دھوندیاں ای نیں۔ تے جدوں پون مصیبتاں افضل شاہ، جدوں پون مصیبتاں افضل شاہ، کئی ملکاں روندیاں ای نیں۔ او بھج ونجن تاں لاہ کے رکھ نہیں دیندے، باہیں گل اچ آندیاں ای نیں۔ آخری دوہڑا بھائی۔ تیری وجہ توں کملے ہول گئے ہائیں، تے پہلے ساہ جیہا ذہن بریک ہا۔ تیری وجہ توں کملے ہول گئے ہائیں، پہلے ساہ جیہا ذہن بریک ہا۔ ہاسے چون سیانے ملک دے وچ، تے مت لیندی کل وسنیک ہا۔ تے ہوندو توں لجپال تاں سانگیاں نوں، بھائی اشرف، ہوندو توں لجپال تاں سانگیاں نوں، اوئے انج کدے کائی لگنی لیک ہا۔ ہن دل ودا آہندا اے افضل شاہ، تیری سنگت توں ایویں ٹھیک ہا۔